بچوں نے اپنی جھولی تے اپنی چادر دے اندر اپنے اپنے پلو دے اندر پتھر بھر کے دن روڑے بھر کے دن وٹے پا کے دینے اور جڑے ویلے نبی کریم نے انہاں کو دعوت دینا شروع کی تھی کوئی اللہ دے پیارے پیغمبر کو دھکا دینا رہ گئے کوئی نبی کریم کو چاٹا مرے نہ رہ گئے کوئی نبی کریم دے اوتے سیٹیاں مرے نہ رہ گئے کوئی نبی کریم دے اوتے تالیاں مرے نہ رہ گئے کوئی نبی کریم دے اوتے طرح طرح دے جملے دسے نہ رہ گئے کوئی نبی کریم کو مہنے دینا رہ گئے کوئی نبی کریم دی آل اولاد تے نسل تے خاندان دے اوتے گالیں کرن پے گئے اللہ دے پیارے پیغمبر کو سیٹیاں مرنے ہوئے تکلیفاں دینے ہوئے طرح طرح دی پریشان کرنے ہوئے نبی کریم کو طائف دے وادی دے اندر گھن لین طائف دے گلے دے اندر گھن لین جڑے ویلے طائف دے علاقے دے وادیاں دے اندر طائف دے گلے دے اندر نبی کریم کو گھن لین اللہ دے محبوب پیغمبر دے تے آن تے پتھر مارن شروع کیتے نے واری واری دے نال لین بناتے سب بناتے نبی کریم نے تے پتھراں دی برسات کر رہی نے پتھراں دی برسات کر رہی نے پتھراں دی بارش کر رہی ہے میرے پیارے پیغمبر جو ہوتے ہیں وجرے نبی کریم دے چہرے مبارک کو صحابہ کرام نے بے چین تے قرار حاصل کرنا او چہرے کو نبی کریم دے چہرے کو زخمی کر دیتے نے جڑے چہرے کو دیکھتے صحابہ کرام دی تھکاوٹ لینے نہیں گئی او چہرے مبارک کو زخمی کر دیتے ظالماں نے جڑے ہتھے نے قسم اللہ پاک نے قرآن کریم دے اندر چاہتے ہیں وما رمیت رمیت ولکن اللہ رما انہیں ہتھے مبارک کو زخمی کر دیتے ظالمان نے جڑے جسم مبارک دے قسم اللہ قرآن دے اندر چاہے جنے جسم دے پسینے دی خوشبو بہترین تے بہترین دنیا دے عطر تے کستوریا دے کول بہترین ہے او پیارے پیغمبر دے جسم کو لو روحان کر دیتے نے اللہ دے پیارے پیغمبر دی تے جڑے ویلے پتھر تے وسے نے گا نبی کریم انہاں کو آدھے رہ گئے تے والے میری گال من گئے میری دعوت قبول کر گئے لیکن کہیں ایک بندے نے بھی حیا نہیں کیتا کہیں ایک بندے نے نبی کریم دا ساتھ نہیں دیتا علامہ ابن کثیر لکھیا ہے کہ نبی کریم نہری وارا مکمل طائف کے علاقے دے اندر رہ گئے اور نہری وارا نبی کریم انہاں کو دعوت دینے رہ گئے لیکن ظالمہ کو ذرا برابر بھی اثر کو نے کیا پتھر مارن شروع کیتے نے پتھر مریں دے 6 میل تک میرے سونے نبی تے پتھر وسے نے رہ گئے نا یعنی 12-14 کلومیٹر تک میرے پیغمبر تے پتھر مرنے رہ گئے نا میرے پیغمبر کو ذلیل کرنے رہ گئے نا میرے پیغمبر دے طرح طرح دے غیر انسانی سلوک کرنے رہ گئے نا اتنی تھا کوئی جانور بھی نہیں کرے گا جتنی ظالمان نے حضرت فاطمہ دے بابے دے ظلم کیتا گئی اتنی تھا کوئی اپنے دشمن نال بھی نہیں کرے گا جو انہیں سچے پیغمبر دے نال اتنی وحشیانہ سلوک کیتے کیڑے پیغمبر دے پتھر مرنے رہ گئے نا کیڑے پیغمبر دے ظلم نے انتہا کرنے رہ گئے کیڑے پیغمبر دے طرح طرح دے وڈے تے رونا مرنے رہ گئے جڑا پیغمبر جانوراں دے اوتے بھی ترس کرن والا پیغمبر ہے جڑا پیغمبر چڑیا دی تکلیف بھی برداشت نہ کر سکے گا جڑا پیغمبر اونٹ دی تکلیف بھی برداشت نہ کر سکے گا جڑا پیغمبر تا یتیماں دا سہارا بن کے آئے گا جڑے پیغمبر یتیماں دی خاطر آسرا بنتے آئے گا جڑے پیغمبر نے آنتے لوگوں کو خوشیاں دے دیتے گا جڑے پیغمبر دنیا دے اندر بہار تے انقلاب گنتے آئے گا وہ پیغمبر کو تکلیفاں دیواں شروع کیتے نے 6 میل تک نبی کریم کو پتھر مرنے رہ گئے 6 میل تک میرے سونے نبی کو پتھر مرنے رہ گئے جڑے ویلے پتھر مارے نا حضرت زید بن حارثہ نبی کریم دا غلام نار گئی کہ یہ ویلے نبی کریم دے اقوام تے پتھر گرو گیا گئی یہ ویلے نبی کریم کے پیچھوں والتے نبی کریم کے کول پتھر کو اللہ کے پیارے پیغمبر دی حفاظت کرے نہ گئی حضرت زید کے یہ ویلے سجو آویں گا یہ ویلے کھبیو تے نبی کریم کو پتھراں دے کول بچاون دی کوشش کرے نہ گئی حضرت زید فرمانے ظالماں نے اتنے پتھر مارے میرے سونا نبی بے ہوش ہوتے رہ پے نا تھوڑی دیر دے بعد جڑے ویلے ہوش ہے نبی کریم میں اٹھتے رہ گئے نا بہتے رہ گئے نا اے پتھر مارے نا پتھراں دے نال زخمی
چور چور جسم کو نبی کریم اتنی برداشت نہ کر سکتے گا. اللہ کے پیارے پیغمبر کی ملے اٹھے نا کہ ملے بہنا کہ ملے اٹھے نا کہ ملے بہلگا کہ ملے اٹھے نا. جب ملے نبی کریم تھکتے زخمہ نے چور چور ہو کے بہ رہی نا. اے ظالمات نبی کریم کو بلا اٹھا لینے گا. اب اگلا دے بچہ ہاتھ دیتے ہاتھوں کو آسرا دیتے نبی کریم نے مونڈیا مبارک دے کول نبی کریم کو پکڑتے ظالم نبی کریم کو کھڑا کرتے بلا پتھر مرے گا. نبی کریم کو ہی انداز ظلم دی انتہا کی تھی نے وہ پیغمبر دے اوتے جڑے میرے پتھر مرے نکلے گا. اللہ دے پیارے پیغمبر حضرت زید رضی اللہ تعالی عنہ نبی کریم کو اپنے مونڈیاں تے چاہتے اپنے کنیاں تے چاہتے اتبا دے باغ دے اللہ نبی کریم کو حضرت زہر چاہتے گئے. جڑے ویلے نبی کریم اٹھا گئے سامنے میں نگاہ مبارک پہ گئی ہے. بادل بنے ہوئے ہیں بادلیں دے اندر بادل